سیونی دوزخ پہ آئے ہائے پتھر جلاوندا شور پہاڑا وانگو ہائے شور پیا مچاوندا ویکھ کے نبیاں دا بھی وہ جیجے گھبراوندا ہوئیے دیوانے خلقت دس دی پرائیا ہوئیے دیوانے خلقت عقل گوائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا وہ وچ میدان دوزخ آن کھلو گیا یاد نہ کیتا وہ وچ میدان دوزخ آن کھلو گیا نبیاں دا جیوی وچ مٹھی دے ہو گیا مانتا نہیں ٹوٹا سبے طاقتاں کھو گیا بھول گئے سجن خلقت وہ دس دی پرائیا چٹھی آسمان احمد بینانو چھاڑ دیتا سکیا بھراوانے یاد نہ کیتا یار دوست آشناوانے چھوٹ دیتا ہی جمدہ بچہ چھوٹ دیتا ہی روندہ بچہ جم دیاں مانے آج پتر نو یاد ناگی کدھر گئی مائیا چٹھی آسمان احمد کوئی نہیں جے وارو بندا آخری بات اور آخری جملہ کوئی نہیں جے وارو بندا آ میرے ویر میرے نوجوان میری مہر بہن میرے بزرگ میرے بھائی نمازی بن جا کہ اے نہ ہوئے کل قیامت والا دن ہوئے پشیمانی ساڈا مقدر بن جائے شرمندگی ساڈا مقدر بن جائے ذلت ساڈا میرا تیرا مقدر بن جائے اس تو پہلے آ نمازی بن جا اللہ اکبر کوئی نہیں جے وارو بندا آج جند نہ مانیدا کوئی نہیں جے وارو بندا آج جند نہ مانیدا لگی اے پیاس گھٹ ملدا نہیں پانی دا دور ایک حوض دسدا اے نبی حقانی دا پتہ نہیں ہو ساکیے کوثر قیمت کی لائیا چٹھی آسمان احمد جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک دن آنی ہے تینو مینو قبر وچ رات نہیں جانی گمان پئیے ہائے تیری کی ذات نہیں ایک دن آنی ہے تینو قبر وچ رات نہیں قبر وچ پا کے کوئی پوچھے نہ بات نہیں کنہ دے پروت تو اج سنگ ملائیا چٹھی آسمان احمد اللہ اکبر کبیرہ الحمدللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا من يهده الله فلا مضل له
ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. الله
صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما وعملا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من وقال النبي صلى الله عليه وآله وسلم بين الرجل وبين الكفر والشرك ترك الصلاة أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار बेबंदा है बंदगी नाल भाई ते बंदगी बाज नहीं बनदी जे गल मियां
بے بندہ ہے بندگی نال بھائی تے بندگی باج نہیں بندی جے گل میاں نبیاں ولیاں نے کیتی ہے خوب بندگی بیٹھے بوا نے رب دا مل میاں تے قرب ملدا جے رب دا بندگی چوں چھیتی چھیتی نیکاں دے نال رل میاں حجازی جے کر جنتانوں جاونائی پھر پنجے وقتی مسیت وال چل میاں ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے خاص بے شمار بے حد و حساب درود و سلام آقا دو جہان سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء اس کل کائنات دے قائد اعظم رہبر اعظم مرشد اعظم پیر کامل جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطرت ہون میرے انتہائی واجب الاحترام دوستو عزیز ساتھیو علاقہ باردی میری اسلامی روحانی معززات مکرمات میری ماں اور بہنوں نماز دے متعلقہ کچھ چند جمعاتوں ڈوڑے چند گزارشات قرآن و احادیث دی روشنی دے اندر کر رہے ہیں کہ نماز دی اہمیت اور فرضیت پھر نماز دے فائدے کہ نماز پڑھیں گے تو ملے گا کی دنیا دے دکھ تکلیفاں مصیبتاں انہاں تو نجات کس وقت اور کیوں کر حاصل ہو سکتی ہے میرے بھائیو آج دے جمعۃ المبارک دے اندر بے نمازی دا کردار بے نمازی دا انجام جو کہ اس دنیا اندر بھی اور موت وقت بھی بے نمازی بندے نو کنہ چیزاں تو کنہ چیزاں دا انہوں سامنا کرنا ہوئے گا اور کل قیامت والے دن بے نمازی دے نال اللہ رب العالمین سلوک کی کرے گا میرے بھائیو یہ بات بڑی آسان ہے اسی بڑی آسانی دے نال یہ بات کہہ دینے کہ لو جی ساڑھے کولے ٹائم ہی کوئی نہیں بس جی دعا کیتا کرو اللہ سانو نمازی بنا دے وے سانو ہدایت دے دے وے یہ تو بہت کم لوگ نے نا جڑے یہ دعا کروان دے نے یا اتنی گل کر دے نے وگرنہ کئی ایسے بھی لوگ پائے جاندے نے اس معاشرے دے اندر ایسا بھی طبقہ پایا جاندہ ہے لوگاں دا پیو دادا بھی مسلمان ہے چھکڑ دادا بھی مسلمان ہے نبی دا کلمہ پڑھنے والا ہے کئی نسل مسلمانی دے اندر اور نبی دی محبت دا دعویٰ کرنے والے مسلمانہ دے گھر پیدا ہونے والے مسلمانہ دی زندگی گزارنے والے اے خوجے لوگ بھی ملن گے کہ نماز اگر دعوت دیتی جائے لو جی نمازہ نالو یہ بھی چنگے ہیں
کہ اگر نمازاں پڑھ کے بھی اگر جھوٹ نہیں چھڑنا، نمازاں پڑھ کے بھی ہیرا پھیری نہیں چھڑنی، اگر وہ فلان نمازی بخشا گیا تو اسی بخشے جاواں گے، فلان نمازی طبقہ بخشا گیا اسی بخشے جاواں گے، لہذا دیکھو جی نمازاں نالو اسی ایویں چنگے ہاں۔ اور میرے بھائیو، کیا آیا اللہ دا قرآن غلط کہہ سکدے؟ کسے صورت وچ بھی سوچا بھی نہیں جا سکدا کہ اللہ دا قرآن، اللہ دی بات، اللہ دی کلام یہ غلط ہو جائے۔ اور میرے بھائیو، اسی خود غلط ہاں، اسی یہ خود یہ بہانے بنا لے، چوراں نے داڑھی رکھ لئی، بے نمازاں نے داڑھی رکھ لئی، بے نمازاں نے لیبل نمازیاں والا اپنا لیا، چوراں نے لیبل یہ صوفیاں تے قاضیاں والا اپنا لیا، جن دی وجہ کر کے اے معاشرے دے اندر اے بات با آسانی کہنوں مل دیئے کہ لو جی وہ داڑھی رکھ کے انج کر دے، وہ نماز پڑھ دے انج کر دے، وہ فلان انج کر دے، وہ حج کر کے انج کر دے۔ اور میرے بھائیو، ہر انسان دے کولو ان دی بھی نفس نفیس ان دی ہی نماز دے بارے سوال کیتا جانا ہے۔ اے بات نو ایک کہہ کے یا اس بات دا سہارا لے کے کہ کدے گئی کل خدائی مگر پھر سے ایسی بھی ڈنگر جائی، اگر او بخشا گیا تو میں بھی بخشا جانا ہے، اگر او بخشا گیا تو میں بھی بخشا جانا ہے، اگر وہ نمازی کاری بخشے گئے، مولوی بخشے گئے، حاجی بخشے گئے، نمازی بخشے گئے، اسمی پھر بخشے جانا ہے۔ نہ میرے بھائیو، کاریاں نے اپنے اعمال دا، اپنی زندگی دا، اپنے اچھے اور برے اعمال دا ثواب اللہ دے ہاں جواب دینا ہے، حاجیاں نے اپنے اعمال دا جواب دے ہونا ہے۔ ہر ایک دی قبر اپنی اپنی ہے، ہر قبر دے اندر ہر انسان کو سوال ہونا ہے۔ یہ نہیں پوچھا جانا کہ جناب مولویاں نے کی کیتے، فلاں نے کی کیتے، اوتھے تا میرے بھائیو اے پوچھا جانا ہے تو کی کر کے آئے ہیں، کیڑا بہانہ اسی لگاواں گے، کیڑا عذر پیش کران گے۔ اگر قرآن دا احادیث دا مطالعہ کیتا جائے میرے بھائیو، روح کانپ جاندی ہے، روح انسان دا جسم جتے کپی داری ہو جاندی ہے۔ ایسے ایسے اقوال قرآن دا حکم بے نماز دے بارے، احادیث دا حکم بے نماز دے بارے، اور صحابہ اکرام دا نظریہ بے نماز دے بارے، دور نہ جاؤ، اس تو پچھے آئیے ائمہ اربعہ دا، ائمہ محدثین دا جو موقف ہے، جو اقوال نے بے نماز دے بارے اگر وہ پڑھتے سنا دیتے جان، اگر انہوں نے پڑھیا جائے تو یقیناً روح کم جاندی ہے۔ روح کیا آیا اسی کدے سوچیا ہے؟ کلمہ پڑھ کے مسلمان دا ہو گئے، لیکن کلمہ پڑھن دے باوجود مسلمان پھر بھی نہ رہ سکے۔ اور میرے بھائیو، کس اسلام دا دعویٰ کر دے ہو، کس ایمان دا دعویٰ کر دے ہو؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین دا قرآن ہے، قرآن آئیے اللہ رب العالمین دے قرآن دا مطالعہ کیجئے۔ میں کسے دے نہ دا ہٹ کرنی ہے، نہ کسے دے حکم لاگو کرنا ہے، نہ فتوہ داغنا ہے، میں دا قرآن دا ترجمہ کرنا ہے، حدیث پڑھ کے سنانی ہے، محدثین دے اقوال وہ پڑھ کے دسنے نے۔ اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ۔ او کلمہ پڑھنے والوں، او مسلمانی دا دعویٰ کرنے والوں، نبی دی محبت دا دعویٰ کرنے والوں، نبی دی محبت دا ہوکا بھرنے والوں، وَأَقِیمُوا الصَّلَاةَ نماز نو قائم کرو، وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ
نماز پڑھو نماز قائم کرو تے مشرکان دے اندروں نہ ہو جانا کافران دے اندر نہ شامل ہو جانا باعث قرآن دے حکم تو مفہوم میں مخالف ہے کہ اگر نمازاں دی پابندی کرو گے تے پھر ہی تسی مومن رہ سکو گے نمازاں دی حفاظت کرو گے پھر ہی تسی ایماندار رہ سکو گے پھر ہی تسی نبی دے حبدار بن سکو گے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے اللہ رب العالمین ارشاد فرما رہے ہیں اللہ رب العالمین دے قرآن دا دوسرا مقام فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَاؤُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ اللہ رب العالمین قرآن مجید دے اندر اس بات دا اعلان فرما رہے ہیں مومنان حکم دیتا جا رہے ہیں او مومنو نبی دا کلمہ پڑھنے والو اسلام دا دعویٰ کرنے والو اگر آ لوگ جڑا بے نمازاں دا ٹبر ہے بے نمازاں دا طبقہ ہے اگر اے اپنے اس عمل تو توبہ کر لین اللہ فرماندے نے فَإِن تَابُوا پس اگر توبہ کر لین وَأَقَامُوا الصَّلَاةَ اور توبہ کرن دے نال اے نمازاں دی پابندی کرنی شروع کر دین نمازاں دی حفاظت کرنی شروع کر دین اے نمازی بن جان توبہ کر لین نمازی بن جان وَآتَاؤُوا الزَّكَاةَ اور نال زکاة ادا کرنی شروع کر دیں اللہ رب العالمین نے فرمایا اگر اے تین وصف انہاں اندر پائے جان تے اے ڈھوڑے دینی بھائی نے کون نے پھر نے ایماندار پھر نے مومن میرے ویر میرے برادر میرے مسلمان بھائی ماں اور بہن دل کرے اگر تیرا ایمان تینوں اجازت دے وے اگر تیرا ایمان تینوں جنجوڑے کہ جناب واقعی نماز بے نمازاں دا اے انجام تے ساڑھے اندر بہت بڑی کمی ہے میں اللہ دا قرآن سنن آیا میں اللہ دا قرآن سنن آیا یا جتو تک آواز پہنچ رہی ہے ساڑھا ایمان ہے قرآن دی اتے ساڑھا ایمان ہے قرآن دی اتے کہ اللہ دا قرآن اسی سن رہے ہیں اسی اللہ دا قرآن سن رہے ہیں تے اللہ دا قرآن دے سن کے ان دیتے عمل کرنا اے ایمان دی نشانی ہے اے مومن دا شعار اور معیار ہویا کر دے قرآن سن کے بھی عمل نہ کرنے دے پھر کیا دا پھر کس ایمان دا دعویٰ کرنا ہے ایمان دا اس وقت کا جناب کامل ہوندے جدو قرآن دیتے ایمان لے آئیں گا قرآن دیتے ایمان کی میں جدو قرآن دے حکم نو مننے گا جدو قرآن سن کے قرآن دیتے عمل پیدا ہوئے گا عمل کریں گا اللہ دا قرآن کی کہہ رہے ہیں جدوں تک بے نماز توبہ نہ کرن اپنے اس برے عمل تو اپنے اس عمل تو بے نمازی والے عمل تم توبہ نہ کرن اور نماز قائم نہ کرن زکاة ادا نہ کرن پھر ڈاڈے دینی بھائی ہو سکتے نہیں اللہ رب العالمین دا قرآن اللہ رب العالمین فرما رہے ہیں کہ او لوگو اللہ دے کولو مدد طلب کرو صبر دے نال تے نماز دے نال اور جڑی نماز اے مومن بندہ ہی پڑھ سکتا ہے منافق بندے تے ویسے ہی بھاری ہو جایا کر رہی ہے ویسے ہی بھاری ہوندی منافق بندے تے اللہ اکبر اللہ رب العالمین دے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مسلمان تے کافر دے درمیان فرق کرنے والی صرف ہے ہی نماز صرف فرق کرنے والی کوئی عمل ہے نماز ہے اگر نماز پڑھو گے تے دوڑے ایمان دا اے ثبوت ملے گا دوڑے اسلام دا ثبوت ملے گا تے دوڑے کافران دے اندروں اے پہچان ہوئے گی آ بندہ مومن ہے آ بندہ مسلمان ہے آ بندہ کافر ہے اگر تسی نماز نہیں پڑھو گے پھر میرے ویر مشرک سے کافر دے درمیان کوئی فرق ہے پھر نام دے یسی صرف اپنے آپنوں مسلمان کہہ سکیں گے لیکن حدیث دی روح دے نال اسی اپنے آپنوں مسلمان کلوان دے حقدار نہیں اللہ اکبر کبیرہ اور میرے ویر میرے برادر جس نماز تو اسی غفلت کرنے آئے جس نماز تو اسی سستی برتنے آئے
آ اس نماز دے متعلقہ میرے اور تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ ان اول ما یحاسب به العبد بصلاتہ، قیامت والا دن ہوئے گا جدوں اللہ رب العالمین اپنے بندے نو اپنے سامنے کھڑا کرے گا، حساب و کتاب دا سلسلہ شروع ہوئے گا، تے سب تو پہلا جڑا بندے کو سوال کیتا جائے گا، اللہ فرمائے گا میرے بندے میں تینوں زندگی عطا کی تھی تو کی کر کے آئے؟ اللہ رب العالمین دنیا دی زندگی دے متعلقہ سب تو پہلا جڑا سوال حقوق اللہ دے اندروں سب تو پہلا جڑا سوال ہوئے گا وہ سوال نماز دے متعلقہ ہوئے گا۔ اگر نماز تیری درست ہو گئی، اگر تو نماز دے معاملے اندر پاس ہو گیا، اگر تو نماز دے معاملے اندر اللہ رب العالمین دے عام قبول ہو گیا، تو پھر یاد رکھ لے باقی معاملات اندر اللہ رب العالمین اپنی رحمت فرما کے تینوں کامیاب فرما دے گا۔ اللہ دا قرآن ہے، اللہ دے پیارے محبوب پیغمبر دا فرمان ہے، ذرا کان لا کے سننا، ہو سکتا ہے میرے تیرے دل اندر بات اتر جائے، اسی بے نمازی والے عمل تو توبہ کر کے اسی اپنے آپنوں نمازی بنا لئیے۔ اللہ دے پیارے محبوب نے فرمایا ان اول ما یحاسب به العبد، قیامت والے دن سب تو پہلے بندے کو جڑا سوال کیتا جانا ہے بصلاتہ، ان دی نماز دے بارے سوال کیتا جانا ہے۔ اور مسلمانہ تیری نماز دے متعلقہ تیری میری نماز دے بارے سوال اللہ نے کرنا ہے۔ اور میرے مسلمان بندے میں تینوں دنیا دے اندر دین اسلام دی دولت نال مالا مال کیتا ہے، تینوں ایمان دی دولت نال سرفراز کیتا ہے۔ اللہ رب العالمین فرمائے گا آؤ میرے بندے ذرا میں اے دستے صحیح تو نماز پڑھ کے آیا ہے کہ اپنی بے نمازی دی زندگی گزار کے آیا ہے؟ اللہ کو اکبر فرمایا فَإِن صَلَغَتْ فَقَدْ أَفْلَحَ، اگر تیری نماز کامیاب تو نماز دے اندر ہو گیا ہے، اگر نماز والے سوال دے اندر تو کامیاب ہو گیا ہے، پھر فرمایا فَقَدْ أَفْلَحَ تو کامیاب ہو جائیں گا، فرمایا وَأَنْجَا تو نجات پا جائیں گا۔ اللہ رب العالمین اپنی رحمت نال تینوں کامیاب بھی کر دے گا، تینوں نجات بھی عطا کر دے گا۔ اور فرمایا وَإِن فَسَدَتْ فَقَدْ خَابَ وَخَسِرَ، فرمایا کہ اگر نماز والے معاملے دے اندر تو ناکام ہو گیا، اگر نماز والے معاملے اندر تو فیل ہو گیا، بے نمازی دی زندگی گزار کے اللہ رب العالمین دے دربار اندر پہنچے گا، پھر یاد رکھ لے کل قیامت والا دن ہوئے گا نماز والے سوال دے اندر ناکامی دا سامنا اگر کرنا پہ گیا، پھر یاد رکھ لے باقی معاملہ بڑا مشکل ہو جائے گا، بڑا مشکل ہو جائے گا۔ تو قیامت دا دن میرے اور تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ بے نمازی دی زندگی گزار دے، بے نمازی دی حالت اندر زندگی گزار دے، فجر ہوئیے نو کوئی پرواہ نہیں، زور ہوئیے نو کوئی پرواہ نہیں، عصر ہوئیے نو کوئی پرواہ نہیں، مغرب ہوئیے نو کوئی پرواہ نہیں، عشاء ہو گئی نو کوئی پرواہ نہیں، مسجد کو لے آج مسجد اندر اذان آ گئی، اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، اے مؤذن اللہ دا آوازہ دے رہے ہیں، اللہ دی طرف بلا لے لوگو، تواڈے کام وڈے نہیں، تواڈا کاروبار وڈا نہیں، تواڈے گھر بار وڈے نہیں، معاملات وڈے نہیں، سب تو وڈی ذات اللہ دی ذات ہے، سب تو اچھی ذات اللہ دی ذات ہے۔ اللہ رب العالمین دا بلاوا آ گیا ہے، او بندے اس تو وڈا تکبر اور کی ہو سکتا ہے، اس تو وڈا تکبر اور کی ہے کہ جدوں اللہ دی طرف آواز آئے، اللہ بلائے لوگو آؤ میری طرف، آؤ میری طرف، حیا علی الصلاۃ حیا علی الفلاح۔ اللہ رب العالمین دا مؤذن بانگا آواز دے رہے ہیں، قاصد آواز دے رہے ہیں، رسول آواز دے رہے ہیں، اے جناب بلاون والا بلا رہے ہیں، او لوگو حیا علی الصلاۃ۔ آج اسی دوڑنے مونجی کٹن دی خاطر، ہاں ہاں اے مونجی دا سیزن ہے، اے کٹاں گے کماواں گے تے کھاواں گے، اسی کامیاب ہو جاواں گے، اگر نہ کران گے تے ناکام۔ دنیا دی کامیابی پیچھے دوڑنے والو، دنیا دی کامیابی دنیا دی دولت اندر نہیں جے، دنیا دی کامیابی دنیا دی دولت اندر نہیں جے، حقیقی کامیابی کس اندر ہے؟ اللہ فرمان اللہ دا
मुअज्जन अल्लाह दा बांगा आवाज दे रहे, अल्लाह दी तरफ बुला रहे, हय्या अलस्सलाह, आओ नमाज दी तरफ, आओ नमाज दी तरफ। और लोगो कारोबार छड़ दियो, लोगो घर बार छड़ दियो, मुसलमानों अपने बीवी बच्चे छड़ दियो, अपने कारोबार लेन देन ते मुआमलात छड़ दियो, आओ नमाज दी तरफ। अल्लाह सोने नमाज दी तरफ आवांगे ते मिलेगा की? फरमाया हय्या अलल फलाह। लोगो यही दसल कामयाबी जे, और दुनिया दे पीछे दौड़ने वाला, दुनिया दी दौलत पीछे दौड़ने वाला, और राज़िक दा दर छड़ के, वो खालिक दा दर छड़ के मखलूक पीछे जलील होने वाला। मेरे तुसां दे प्यारे महबूब ने फरमाया जेड़ा बंदा बेनमाज है, बेनमाज बंदे नो मरन लग्या तीन किस्म दियां अज़ीज़तां दा सामना करना पैना है, तीन किस्म दे अज़ाब दा सामना करना पैना है। अल्लाहु अकबर कबीरा। पहला फरमाया बेनमाज नूं जदों मौत आएगी इनू जलीलो रिसवा करके मारा जाएगा, जलील करके मारा जाएगा, इन जिल्लत इंदा मुकद्दर बन जाएगी। और मेरे वीर जरा सोचते सही, कब्रिस्तान जांदे हो, जाया भी करो, जाना भी चाहिए। फरमाया कब्रिस्तान जाया करो ताकि दोनों अपनी आखिरत याद रहे, ताकि दोनों अपनी आखिरत याद रहे। कब्रिस्तान के अंदर देखिया कर, आ नौजवान मेरा कजन है, आ नौजवान मेरा बेटा है, आ नौजवान मेरा दोस्त है, आ साडे महल्ले दे, आ साडे इलाके दे, ये बड़ा दौलतमंद सी ते बड़ा शोहरतमंद सी, इंदे कोले जायदादां बड़ियां। ओ जरा उत्ते खड़ा को ते सोची ते सही ना, ते किनियां को दौलतां नाल लेके आए, किनियां को जनाब अपनियां ठाठ बाट लेके नाल आए। ओ मेरे वीरो नमाजी बन जाओ, उस तो पहले कि साडी मेरी तेरी नमाज पढ़ी जाए। कितने लोग ने जेड़े क्या करदे सन, सुबह तो शुरू करांगे, आ हुण शुरू करांगे, आ जुमे तो शुरू करांगे, लेकिन जुमे दी नमाज पढ़नी नसीब है नहीं जे कोई। अल्लाहु अकबर कबीरा। आओ फिर अल्लाह रब्बुल आलमीन दे पाक महबूब पैगंबर ने फरमाया जेड़ा बंदा बेनमाज है, बेनमाज बंदे नो जदों मौत आएगी जिल्लतों दा मुकद्दर बन जाएगी, जलील और रिसवा करके अल्लाह उन्हें मौत अता करेगा। दूसरा अज़ाब फरमाया इस बंदे नो, बेनमाज बंदे नो प्यासा करके मारा जाएगा, प्यासा करके मारा जाएगा। अल्लाहु अकबर कबीरा। बेनमाज बंदा, बेनमाज बंदा जदों इन्हू मौत आएगी, हदीस दे अल्फाज ने प्यासा करके इन्हू इन्नी प्यास लगेगी, इन्नी प्यास लगेगी बेनमाज बंदे नो, इन्नी प्यास लगेगी अगर 7 समंदरां दा पानी भी पिला दिता जाए इनकी प्यास फिर भी नहीं बुझेगी। अल्लाहु अकबर। प्यासा करके बंदे नू मार मौत आएगी। तीसरा अज़ाब इन्हू अज़ियत जेड़ी दी जाएगी, बेनमाज बंदे नू भुक्का करके मारा जाएगा, भुख दी नू तकलीफ दी जाएगी। दुनिया दे अंदर जेड़ा बंदा बेनमाज है, पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह तआला नू मनन वाले हो, यारी बड़ी शौक नाल करदे हो, क्योंकि पीर दे नाल मुहब्बत होनी चाहिए। इमाम अबू हनीफा दे नाम दे उत्ते मसलक कायम करने वालों, इमाम शाफी दा दावा करने वालों, इमाम मालिक नू मनने वालों, आइए जरा हिम्मत है तो फिर पीर अब्दुल कादिर जिलानी दा कौल सामने रखिए। पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह की ताला फरमाया, फरमांदे ने बुनियादुत तालिबीन दे अंदर फरमांदे ने बेनमाज बंदा मर जाए, बेनमाज बंदा मर जाए इनकी ताज़ियत ना की जाए, बेनमाज बंदा मर जाए इनू गुसल ना दिता जाए, बेनमाज बंदा मर जाए इनू कफन ना दिता जाए, बेनमाज बंदा मर जाए। और यारियां करने वालों महीने बाद यारी दा बड़े शौक दी कर दियो, मुहब्बत है क्या आया ये भी फरमान मनोगे? यारी दा तो हुक्म ही नहीं दिता, पीर अब्दुल कादिर जिलानी ने क्यों दिता? किसी किताब के अंदर नहीं है। जिस चीज़ का हुक्म नहीं उन्होंने किड्डे असी शब्दों मद दे नाल मन्नी जा रहे हैं, तो उनकी किड्डी असी पाबंदी करने हैं। तो क्या आया सी उन्होंने दा शेवा भी अपनाया, उन्होंने अमल भी क्या अपनाया? क्या सिर्फ ये हो जिमें पंजाबी के अंदर ना मिठा मिठा हप कोड़ा कोड़ा थू थू, हाँ जी, भी जेड़ा दिल नू चंगा लगा वो मान लिया, जेड़ा सौखा है वो मान लिया, तो जिंदे अंदर मुशक्कत उठानी पड़ेगी वो छाड़ देना। पीरा ने पीर अब्दुल कादिर जिलानी रहमतुल्लाह की ताला व रहमतुन वासिया,
پیران دے پیر شیخان دے مشائخ پیر عبدالقادر جیلانی علیہ الرحمہ و رحمت الواسعہ فرماندے نے کہ بے نماز بندہ مر جائے اندہ جنازہ نہ پڑھیا جائے، اندہ جنازہ نہ پڑھایا جائے، اندہ جنازہ نہ پڑھایا جائے۔ پیر عبدالقادر جیلانی اگے مزید لکھ دینے اپنی کتاب دے اندر فرمان دینے بے نماز بندے نو مسلمانہ دے قبرستان اندر داخل دفن کیتا نہ جائے۔ ٹویا کھٹ دیو بے دردی دے نال انہوں چھک کر کے اس ٹوئے دے اندر انہوں نپ کے اتے مٹی پا دیو، اندہ ای انجام ہے۔ بے نماز بندے دی کوئی اوقات نہیں جو مسلمان، بے نماز بندے دی کوئی ویلیو نہیں جو میرے بڑاو۔ آؤ نمازی بنیے، اپنے آپ نوی نمازی بنائیے، اپنی اولادہ نوی نمازی بنائیے۔ یا ایوہ الذین آمنو، ایمان والے انفسکم و اہلیکم نارا۔ اللہ رب العالمین قرآن دے اندر فرمان دینے او ایمان دا دعویٰ کرنے والو، کلمہ پڑھنے والو، ایمان والے ہو، اپنے آپ نے جہنم دی آگ کو بچا لو، اپنی اولادن بھی جہنم دی آگ کو بچا لو، اپنے الویان بھی جہنم دی آگ کو بچا لو۔ او کہو جی ماں ہے، کہو جا باپ ہے، او کہو جا تیرا تعلق ہے اپنی اولاد دے نال، کہو جی تیری محبت ہے اپنی اولاد دے نال۔ تو اپنی اولاد نو بھکھا نہیں دیکھ سکدی، تو اپنی اولاد نو بھکھا نہیں دیکھ سکدا، تو اپنی اولاد نو سردیاں آ رہی ہیں نے ان دے اندر ٹھنڈ برداشت اولاد نہیں کر سکدا، خود ٹٹی جتی پائے گا، بیٹے نو چنگے ودیا تو ودیا جویں برانڈ قسم دے بوٹ لے کے دے گا۔ آپ پرانی تو پرانی وہ جرسی جڑی کوئی 15-20 سال دی جلدی آ رہی ہے وہ پا لے گا، یہ نہیں خیال کرے گا کہ لوگ میں نو کی کہن گے لنڈے تو لئی ہو، نہیں، اپنا گزارا کرے گا۔ اولاد دی محبت ہے نا، لیکن اولاد نو بیٹے نو اچھے قسم دے برانڈ قسم دے ایک کوٹ اے لے کے خرید کر کے دے گا، ون سونے ہر سوٹ دے نال، ہر جوڑے دے رنگ دے نال، ان دے رنگ جیسا انہوں جناب انہوں جرسی لے کے دے گا۔ اندہ پورا خیال کر محبت ہے، او میرے ویر، میری ماں اور بہن، میرے برادر، قادی تیری محبت ہے کہ دنیا دے اندر اے تو محبت دعویٰ کرنا ہے اور اپنی محبت دا اظہار بھی کر دے اور کرنا بھی چاہیے، لیکن کہو جی او باپ ہے، کہو جی او باپ ہے، کہو جی او ماں ہے، جن دے کل قیامت والا دن ہوئے گا، جن دی اکھاں دے سامنے ان دی اولاد نو، ان دے پتر نو، ان دی دین نو گسیٹ کر کے جہنم اندر داخل کر دیتا جائے گا۔ آج تینو پتا چلے کہ باہر تیرا پتر کدے سفر سے گیا ہے، باہر کدے کاروبار دی حوالے نال گیا ہے، پتا چل گیا، فون آ گیا، یا کسی نے جلدی خبر دے دیتی تیرے پتر نو سٹ لگ گئی ہے، ماں بے چین ہو جایا کر دی، باپ بے چین ہو جایا کر دے، دوڑ دے اگلے کو فون کرا، پچھلے کو کرا، میرے بیٹے نو کی ہو گیا، سٹ لگ گئی، کنی کو لگی، زیادہ تے نہیں تکلیف آئی۔ وہ کل قیامتی تکلیف دے بارے کی سوچے آجے، کل قیامت دے بارے کل کی سوچے آجے۔ اولاداں والے ہو، ماپیاں دی ذمہ داری ادا کرنے والو، کیوں نہیں پھر صبح دی اذان ٹائم اپنی اولاد نو اٹھان دے، کیوں نہیں آپ اٹھ دے اپنی اولاد نو اٹھان دے، کیوں نہیں اپنے آپ نے آگ تو بچان دے اس آگ دے بارے جو آگ تو جن دے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ لوگو ایمان دا دعویٰ کرنے والو اپنے آپ نے جہنم دی آگ کو بچا لو، اپنی اولادہ نے جہنم دی آگ کو بچا لو، اپنی بیویاں نے جہنم دی آگ کو بچا لو۔ اج بیوی دے خاطر، اج بچیاں دی خاطر دردیاں ٹھوکرا کھاندا ذلیل ہوندا پھرنے، کل قیامت والے دن کی میں دکھ برداشت کرے گا؟ پھر تیری کیڑی محبت ہے؟ اگر دنیا اندر برداشت نہ کرے کل قیامت اندر کی میں برداشت کریں گا؟ اللہ اکبر کبیرہ ہے۔ قیامت والے دن اللہ رب العالمین فرمائے گا او میرے فرشتے ہو انہوں جکڑ لو، زنجیراں پالو، انہوں گھسیٹ کر کے جہنم دے اندر داخل کر دیو۔ کی گزرے گی؟ کی سوچے ایسی اس دے بارے؟ پیرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ کی تعالی و رحمت الواسعہ دے
اقوال تیرے سامنے رکھے نہیں ہو میرے مسلمان ویرا کیا آیا اسی منن واسطے تیار ہیں کیا اپنی اولاداں نو اگ کولوں بچان واسطے تیار ہیں کیا اپنے آپ نو مشرکاں تے کافراں دی صف وچ شامل کرن تو بچان واسطے بھی تیار ہیں کہ نہیں آئے اللہ اکبر کبیرہ ہے اللہ رب العالمین دے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے معراج کرائی گئی معراج شریف کروائی گئی معراج شریف دو طرح دی معراج ہوئی ایک بنفس النفیس آقا کریم آسمان تے گئے نے سارے آسمانہ دی سیر ہوئی عرش معلا دی سیر ہوئی اللہ دے نال ہم کلام ہوئے اللہ دا دیدار نہیں کر سکے اللہ نے دیکھ سکے نہیں اللہ دے نال ہم کلام ہوئے نے اللہ نے 3 تحفے عطا کیتے نے انہاں وچ وی نماز ہے جنہوں اج اسی نیت نہیں دیندے اے میرے مسلماناں اج کیڑا کھوجا وقت آ گیا ہے جڑا تیرے تے جناب تے موت سوار ہوئی کھڑی ہے تیرے تے دشمن سوار ہویا کھڑا ہے او مسلمانوں نماز تا جنگ دی حالت وچ بھی معاف کوئی نہیں نماز جنگ دی حالت وچ بھی معاف کوئی نہیں نماز زخماں دی حالت وچ بھی معاف کوئی نہیں نماز کسے حالت وچ بھی معاف کوئی نہیں جے صرف کافر نو معافی ہے وہ تو ہے ہی کافر مشرک انہیں تو پڑھنی نہیں ہوندی تو لاگو ہی نہیں ہوئی باقیاں تے لاگو ہے اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا کہ اگر توبہ کر لیں فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتَاوُا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ سورہ توبہ اللہ فرماندے نے اے دنیا دے لوگو اگر توبہ کر لین بے نمازی والا عمل چھڑ دیں نماز دی پابندی کرن اور نماز نو قائم کرن تے زکاة ادا کرن فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ ڈوڑے بھائی نے وگرنا بھائی پھر دوسرا طبقہ کہڑا دو ہی طبقے یا کافر یا مسلمان یا ایمان والے نے یا کفر والے نے دو ہی نہیں اور میرے ویرو میرے مسلمانوں حدیث کہہ رہی ہے کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا ان دے کفر اندر کوئی شک ہے ان دے شرک اندر کوئی شک ہے نہیں میں نہیں کہندا تو فلاں کافر ہے فلاں مشرک ہے فلاں فلاں ہے نہیں میں حدیث ضرور پڑھاں گا تے گزارش ضرور کراں گا التجا ضرور کراں گا کہ اپنے آپ نو اس حدیث دے سامنے زمرے چ لیا دے اپنے آپ دا محاسبہ تے کرنا ہے اللہ اکبر کبیرہ ہے اللہ رب العالمین دے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو معراج شریف نیند دی حالت وچ بھی کروائی گئی آقا فرماندے نے میں نیند دی حالت وچ میرے کول 2 آنے والے آئے نے انہاں میں نے اٹھایا میں نے کہندے نال چلو میں نال چل پہ آئے 2 فرشتے آئے نے میں نے نال چلا لیا نیند دی حالت اندر خواب نبیان دا خواب بھی وہی ہویا کر دے نبیان دا خواب بھی حقیقت ہویا کر دے اللہ رب العالمین دے پاک محبوب نے کئی منظر دیکھے ایک اے خوجہ بندہ دیکھے رستے دے اندر ایک اے خوجہ آدمی ہے ان دا جنا مودہ لٹا دیتا گیا ہے انہوں چت لٹا دیتا گیا ہے اتے ایک وزنی پتھر لے کے ان دے کولے پتھران دا ڈیر لگے ہے یہ وزنی پتھر لے کے انہوں اٹھا کے اندے سر تے مار دے اندہ سر چورا چورا ہو جاندے اندہ سر قطرے قطرے اندر تقسیم ہو جاندے ذرے ذرے سر بہ ہو جاندے یہ جناب پتھر رڑک دا ہویا دور چلا گیا یہ بابا یہ جناب پتھر مارنے والا یہ اس پتھر اٹھان جاندے پچھو اندہ سر یہ درست ہو جاندے اندہ سر ٹھیک ہو جاندے آقا کریم نے فرمایا اے میں نو لے جانے والے ہو میرے نال چلنے والوں میں نو دسو تے سے یہ کون ہے اور نمازاں تو سستی کرنے والے لوگوں ذرا توجہ کرنا ہو سکتا میں تو اس عمل تو توبہ تیب ہو کہ نمازی بن جائیے اور میرے ویر زندگی دا کوئی بھروسہ نہیں زندگی دا کوئی مان نہیں پتہ نہیں ہے ساجر اندر گیا ہے انہیں باہر بھی آنا ہے کہ نہیں آنا باہر سائے تے دنیا ہے جیسا اندر رک گیا تے آخرت ہے ایسا آ گیا تے دنیا نہ آیا تے آخرت ہے زندگی دی حقیقت دی آقا کریم نو دسیا گیا میرے اے محبوب پیغمبر جی دوڑی امت دا او آدمی ہے دوڑی امت دے او لوگ نے جنہ قرآن یاد کر کے بھلا دیتا قرآن حفظ کر کے بھلا دیتا میں بات کیا کرنا اپنے طلباء نو
کہ قرآن حفظ نہ کرنا گناہ نہیں جے، قرآن حفظ نہ کرنا گناہ نہیں، لیکن قرآن نو حفظ کر کے بھلا دینا ہے تو بڑا گناہ کوئی نہیں جے۔ اعزاز ضرور ہے، رتبہ ضرور ہے، مقام ضرور ہے، قرآن نو یاد کرنا، قرآن دے نال محبت لگانا، کل قیامت والے دن قرآن سفارش کرے گا، اپنے پڑھنے والے دی سفارش کرے گا، لیکن قرآن نو یاد نہ کرنے گناہ نہیں دے۔ قرآن نو یاد کر کے بھلا دینا اس تو بڑا گناہ کوئی نہیں۔ اور میرے مسلمان میرا نماز نہ پڑھنا اس تو بڑا گناہ دے۔ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا، دسیا گیا محبوب جی دوڑی امت دا او آدمی ہے، دوڑی امت دے او لوگ نے جڑے اذان سن کے نماز دی پرواہ نہیں سی کیتا کر دے، نماز دی فکر نہیں سی کیتا کر دے۔ میں سوال کرنا ادباً احتراماً، کیا فجر دی اذان ہوئی کسے نو کوئی توفیق ملی؟ کیا ساڑھے ایمان کے اندر رمت بیدار ہوئی؟ کیا ساڑھے اندر کوئی ایسی کیفیت آئی؟ کیا کوئی ساڑھے دل اندر استراری کیفیت آئی؟ نماز گزر گئی میں پڑھ نہ سکیا، کوئی پریشانی آئی؟ نہیں آئی۔ کیوں؟ کیسی عادی ہو چکے بے نمازی دے، ساڑھے تو نزدیک گناہ ہے ہی نہیں۔ تو اللہ رحم فرمائے ساڑھے علماء طبقے دے، ساڑھے مولویاں دے حال دے، بس 100 روپیہ آ گیا جمعرات اسی سیدھا جنت پہنچا دینا۔ بے نمازی ہے، فوت ہو گیا ہے، مر گیا ہے، جنازہ پڑھاتے کل گانی دے سی ہوندی طریفہ دے پل بان دینے نے، کیوں؟ 4 روپیے آندے پہنے۔ یہی وجہ ہے آج مسلمانہ دا کثیر تعداد کے اندر حصہ بے نمازی دی زندگی گزار رہے ہیں۔ میرے اور تساں دے پیارے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑی نماز عشاء تے فجر دی نماز منافق بندے تے بھاری، منافق بندہ پڑھے گا نہیں۔ اسی اپنا بھی محاسبہ کریے، کیا اسی منافقہ دے اندر تو شامل نہیں ہو گئے؟ نماز پڑھاں گے تو اسی بچاں گے نا نفاق تو۔ میرے بھائیو پیار محبتیاں چند باتاں نے، اے دل دا درد تے زخم دوڑے سامنے رکھ رہے ہیں، نمازی بن جاؤ اس تو پہلے کہ میری دوڑی نماز پڑھی جائے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پیارے محبوب نے فرمایا، لیس صلاۃ اسقل علی المنافقین من الفجر والعشاء، منافق بندے تے فجر تے عشاء دی نماز ویسے ہی باریک ہوندی ہے۔ منافق بندے دے عشاء دے نماز عشاء دے فجر دی، اور جو چوتھا نقصان بے نماز بندے دا چوتھا نقصان، اللہ اکبر میرے تجھاں دے پاک محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، من حافظ علیہا کانت لہو نورا و برہانا و نجاتا یوم القیامہ۔ فرمایا جڑا بندہ نماز دی حفاظت کر دے، نماز دی پابندی کر دے، نماز پڑھ دے، نماز پڑھ دے، یہ نماز کل قیامت والے دن اندے واسطے نور بن جائے گی، نور بن جائے گی، ان پڑھنے والے واسطے نجات بن جائے گی، یہ پڑھنے والے واسطے دلیل بن جائے گی، اللہ دے سامنے کھڑی ہو جائے گی، سفارش کرے گی، اللہ دے دربار وچ نور بن جائے گی، برہان دلیل بن جائے گی، نجات دا ذریعہ بن جائے گی۔ اگر نماز نہ پڑھاں گے بے نمازی والی زندگی گزار دے، اسی چلے جائیں گے اور بے نمازی دی زندگی گزارنے والوں، بے نمازی دے اندر اپنے بے نمازی حالت اندر زندگی بسر کرنے والوں، آو آقا کریم دا فرمان فرمایا جڑا بندہ نماز حفاظت نہیں کردا، وَمَن لَّمْ يُحَافِظْ عَلَيْهَا، جڑا بندہ نماز حفاظت نہیں کردا، کل قیامت والے دن اندے واسطے کوئی نور نہیں ہوئے گا، قبر وچ اندے واسطے کوئی روشنی نہیں ہوئے گی، قبر وچ اندے واسطے عذاب تو بچن واسطے کوئی ہو ہلا نہیں ہوئے گا، قبر وچ بچن واسطے عذاب قبر تو بچن واسطے بے نمازی بندے کو کوئی اور کارا نہیں ہوئے گا، قیامت والے دن نور نہیں ہوئے گا، دلیل تے برہان نہیں ہوئے گی۔ اللہ اکبر اتھے ہی بس نہیں، آقا کریم نے فرمایا جڑا بندہ بے نماز بندہ وَكَانَ يَوْمَ الْقِيَامَةِ مَعَ قَارُونَ وَحَامَانَ وَفِرْعَوْنَ وَأُبَيِّ بْنِ كَعْبَ، جڑا بندہ
جڑا بندہ دنیا دے اندر بے نمازی دی زندگی اے بسر کردہ ہے، کل قیامت والے دن اے بندہ نمرود دے نال کھڑا ہوئے گا، اندہ شمار فرعون دے نال ہوئے گا، اندہ شمار ابو جہل دے نال کھڑا ہوئے گا۔ اے جناب بے نمازی بندہ اے اپنے دلانو اے کھوکھلے سہارے دے کے اے پرچایا نہ کرو، اے دلاسیاں دے اندر آ کے اپنے آپنوں دلاسے نہ دیتا کرو، اے شیطانی خیالات دے اندر آ کے اپنے آپنوں دلاسہ نہ دیتا کرو کہ جس آدمی نے کلمہ پڑھ لیا من قال لا الہ الا اللہ داخل الجنہ، بندہ جنت دے اندر داخل ہو گیا۔ اور میرے بھائیو اگر یہ کلمہ پڑھن تو مراد صرف کلمہ کافی ہے، نماز نہیں پڑھتا، یہ جناب تہجد دا اہتمام نہیں کرتا، حقوق اللہ دا اہتمام نہیں کرتا، حقوق العباد دا اہتمام نہیں کرتا، جھوٹ بھی بولتا ہے، دغا بازی بھی کرتا ہے، دوسرے دے حق بھی کھاندا ہے، یہ جناب ہر برا عمل کرتا ہے جندے تو اللہ نے منع کیتا ہے، جندے تو رسول اللہ نے منع کیتا ہے۔ کیا آیا وہ بھی بندہ پھر جنتی ہے؟ نہیں میرے بھائیو، اللہ رب العالمین دا قرآن ہے، قرآن کہ جدو جنتی جنت اندر چلے جانگے، جہنمی جہنم اندر چلے جانگے، جنتی سوال کرنگے بے نمازیاں کولوں، دیکھنگے کہ یار اپنا فلان نظر نہیں آندہ، دنیا میں اس تک کٹھے رہندے ساں، چلو اوندے کولے چلیے، شاید اتھے ہو گئے، اتھے بھی کوئی نہیں، کٹھے ہو گئے یار، جدو اتھے نہیں تے پھر دوسرے مانے گے، دوسرے پاسے ہوئے گا۔ سوال تو کریے، پوچھئے تو صحیح، اللہ انہوں بنی کی چنگا بلا ہوتا سی، انہوں بنی کی۔ اللہ اکبر میرے بھائیو، اس سے پہلے یہ بات یاد رکھیے، بے نماز بندے دا شمار قیامت والے دن فرعون دے نال ہوئے گا، حمان دے نال ہوئے گا، قارون دے نال ہوئے گا، نمرود دے نال ہوئے گا۔ میرے بھائیو اپنی اپنی جگہ تے بیٹھ کے اپنے اپنے ضمیراں جھنجھوڑ کے اپنے آپ کو سوال کریے تے صحیح، میں اپنے آپ دے نال مخاطب ہوں، تسی اپنے آپ کو سوال کرو، کیا میں نے اے دسو فرعون جنت میں جائے گا؟ نمرود جنت میں جائے گا؟ ابو جہل جنت میں جائے گا؟ قارون جنہوں اللہ نے دولتان دے سمیت دنسا دیتا ہے زمین دے اندر، قیامت تک دنسدہ چلا جائے گا، کیا اے جنت میں جائے گا؟ جی اگر تسی سمجھ دے ہو ساڈا جنہ دے نال شمار ہونا ہے، اسی وہ ساڈے جنتی نے، پھر مبارک ہوئے، تسی اپنے عمل کے پکے رہو، اگر نہیں تو پھر آؤ نمازی بندے دا شمار صدیقین دے نال ہوئے گا، شہداء دے نال ہوئے گا، اتقیاء دے نال ہوئے گا، اولیاء اللہ دے نال ہوئے گا۔ آؤ پھر نماز دی طرف، نماز دی پابندی کرو، نماز دی حفاظت کرو، نماز نو قائم کرو، نماز نو پڑھن دے عادی بنو، اپنے آپ نو نمازی بناؤ، اپنے اہل و عیال نو نمازی بناؤ۔ آج گھراں دے اندر بے برکتی کیوں ہے؟ گھراں دے اندر لڑائی جھگڑے کیوں عام نے؟ کیونکہ ساڈے گھراں دے اندر اللہ دی رحمت نہیں آ رہی، اللہ دا فضل نہیں آ رہا، اللہ دیاں برکات نہیں شامل ہو رہی ہیں۔ یہ وجہ کی ہے؟ نماز پڑھتے کوئی نہیں۔ آقا کریم نے فرمایا لوگو گھراں دے اندر نماز دا اہتمام کرو، گھراں دے اندر قرآن دی تلاوت دا اہتمام کرو، انہاں نو قبرستان نہ بناؤ۔ وہ میں نو دسو تے صحیح، کیا قبرستان دے اندر نماز پڑھنا جائز ہے؟ نہیں جائز۔ قبرستان دے اندر اس حدیث دی روح دے نال قبرستان دے اندر قرآن پڑھنا جائز نہیں۔ ہاں اگر کوئی چھوٹی موٹی دعا تسی بطور دعا دے پڑھ دے ہو، دے اندر حرج کوئی نہیں، بطور تلاوت قرآن دی قبرستان دے اندر کرنا منع ہے، حدیث دے خلاف ہے۔ آؤ میرے بھائیو، آج ساڈے گھر قبرستان بن چکے نے، یہ جناب مصیبتاں دی آماج گاہ بن چکے نے، لڑائیاں جھگڑیاں دی آماج گاہ بن چکے نے، ذہنی سکون ختم ہو چکا ہے، دل دا قرار ختم ہو چکا ہے۔ وجہ کی ہے؟ وجہ یہی ہے کہ اسی نماز پڑھنے چھاڑ دیتی۔ آقا کریم نے ہمیں نہیں فرمایا کہ فرضی نماز با جماعت مسجد اندر ادا کرو، نفلی نماز گھر دے اندر پڑھا کرو۔ بہترین افضل نماز فرضاں تو بعد سب تو بہترین تے افضل نماز اور نفلی نماز ہے جڑی گھر دے اندر پڑھی جائے۔ اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن اے اپنے آپنوں انہاں وشواس دا دلاسا دے کے اپنے آپنوں جہنم دا ایندھن نہ بناؤ، جہنم دا بالن نہ بناؤ۔ خدا را اللہ دا قرآن ہے، اللہ دا قرآن۔ جنتی جنت دے اندر چلے گئے، جہنمی جہنم دے اندر چلے گئے۔ جنتیاں نے اللہ دے کولوں سوال کر دیتا،
فی جنات یتساءلون جنتی جنت دے اندر سوال کر رہے ہیں انل مجرمین کنہ کولوں انل کافرین نہیں کیا انل مجرمین ایک کلمہ پڑھن دے باوجود جڑے جہنم وچ داخل ہو چکے نے اور میرے بھائیو نماز دی فکر کر لو فرمایا انل مجرمین مجرماں کو سوال کر رہے نے یہ جنتی جنت دے اندر چلے گئے تے مجرماں کو سوال کر رہے نے ما سالککم فی سقر او لوگو ساڑھے نال حسب ہستے وستے زندگی گزارنے والو تو انہوں کس چیز نے جہنم دے اندر داخل کر دیتے کیڑی چیز جو انہوں جہنم دے اندر لے کے چلی گئی ہے اللہ کو اکبر کبیرہ ہے تے ایک جواب دین دینے اپنا پہلا جرم انہوں اقرار کر دینے دے کیڑا کہن دینے یہ کہن دینے قالو لم نکو من المسلین یہ کہن گے کہ اسی نماز نہیں سی پڑھ دے تسی نمازاں پڑھ دے سی اسی نمازاں نہیں سی پڑھ دے دو دوست نے دو یار نے دو چار بیلی دوست نے ایک اذان آئی ایک اٹھ پیا وہ کیا نماز پڑھی دوسرا بیٹھا ہے تو یہ کہندہ ہے اگر کوئی خدا نہ خاصا ایسے ہونا نہیں چاہیے ویسے حسن ظاہر ہونا چاہیے کوئی بندہ گناہگار ہوئے نا کوئی بھی دنیاوی معاشرے دے کسی بھی جرم اندر ہو زندگی گزارے توبہ طیب ہو کے آوے نا واپس تے سادہ لوگ مسلمان پتہ ہی تانا مار دینے 100 چوہا بلی 100 چوہا کھا کے حاجنوں چلی تے ان ویکھو بڑا نمازی بنے ویکھو ان تسی انہیں داری رکھ لئیے ساری زندگی انہوں پیچھے یاد نہیں لیا نہ میرے ویر کسی نے تانا نہ دے کوئی آگیا ہے تے ان دی ثابت قدمی دی دعا کیتا کر اللہ دے کولوں اپنی ہدایت دی دعا کیتا کر یا اللہ انہوں توفیق دیتی میں نے بھی توفیق دے دے اے کہن گے قالو لم نکو من المسلین تسی نمازاں پڑھ دے سی اسی نمازاں نہیں سی پڑھ دے دوسرا جرم اندہ اقرار کرنگے ولم نکو نطعم المسکین تسی مسکینہ غریباں یتیماں نو کھانا کھلان دے سی اسی کھانا نہیں سی کھلان دے اس تو بعد جرم دا اقرار کرنگے اللہ اکبر کہنگے وَكُنَّا نَخُوذُ مَعَ الْخَائِزِينَ اور تسی نمازاں پڑھ دے سی اسی دونوں تانے مارا کر دے سی اسی پروپوگنڈے کرنے والے ہیں دنال پروپوگنڈا کیتا کر دے سی اور میرے ویر بیس کرنے والے ہیں دنال بیس کیتا کر دے سی نانا میرے ویر آپ اپنی نمازاں دی حفاظت کر لے وگرنہ کل قیامت والا دن ہوئے گا جدوں اللہ دے دربار وچ کھڑے ہوانگے ذلت رسوائی ساڈا مقدر ہوئے گی اس بندے دا ذلت مقدر بن جائے گی رسوائی ہوندہ مقدر بن جائے گی جنہوں کوئی کسے قسم دا سایہ بھی نصیب نہیں جے کونا ہے جدوں پسینہ پسینہ ہوئے گا پسینے اندر شرابور ہونگے اے جناب کسے دا پسینہ اندے گھٹنیاں اپنا گھٹیاں تاکے کسے دا پسینہ اندے گھٹنیاں تاکے کسے دا پسینہ اندی ناف تاکے کسے دا پسینہ اندے کندیاں تاکے کئی ایسے مجرم ہونگے کئی ایسے کلمہ پڑھن دے باوجود مجرم ہونگے ظالم ہونگے جڑے اس پسینے دے اندر ڈبکیاں کھارے ہونگے ادو اللہ رب العالمین دا فرشتے اللہ دا عرش لے آنگے ادو جناب جہنم بھی آ گئی جنت بھی آ گئی اللہ دی سجی سیر تے اللہ دی جناب عرش دے سجی سیر تے کرسی دی سجی سیر تے جنت آ گئی اے کھبی سیر تے جہنم آ گئی اے جہنم جدو انہاں لوگاں نو دیکھے گی بے نماز طبقے نو دیکھے گی مجرمان نو دیکھے گی تے دوروں داڑنا شروع کر دے گی اے جناب 70,000 فرشتہ 70,000 زنجیران دے اندر جکڑی ہوئی ہر زنجیر دے نال 70,000 فرشتہ ہوئے گا اس دے باوجود اے جہنم داڑ دی ہوئی اے مجرمان جدو دیکھے گی اے انہاں تو بے قابو ہوندی ہوئی نظر آئے گی اے انہاں دے کولوں چھٹن دی کوشش کرے گی اے میری خوراک اے بے نماز میری خوراک اے مجرم میری خوراک اللہ اکبر عالم کی ہوئے گا وہ سیونی دوزخ پہ آئے ہائے پتھر جلاوندہ شور بہاڑا وانگو ہائے شور پیا مچاوندہ ویکھ کے نبیاں دا بھی وہ جیجے گھبراوندہ
ہوئیے دیوانی خلقت دس دی پرائیا ہوئیے دیوانی خلقت عقل گوائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا وہ وچ میدان دوزخ آن کھلو گیا یاد نہ کیتا وہ وچ میدان دوزخ آن کھلو گیا نبیاں دا جیوی وچ مٹھی دے ہو گیا مانتا نہیں ٹوٹا سبے طاقتاں کھو گیا بھول گئے نے سجن خلقت او دس دی پرائیا چٹھی آسمان احمد بہنانو چھڈ دتا سکیا بھراواں نے یاد نہ کیتا یار دوست آشناواں نے چھوٹ دیتا ہی جمدہ بچہ چھوٹ دیتا ہی روندہ بچہ جم دیاں مانے آج پتر نو یاد ناگی کدھر گئی مائیا چٹھی آسمان احمد کوئی نہیں جے وارو بندا آخری بات اور آخری جملہ کوئی نہیں جے وارو بندا آ میرے ویر میرے نوجوان میری مہر بہن میرے بزرگ میرے بھائی نمازی بن جا کہ اے نہ ہوئے کل قیامت والا دن ہوئے پشیمانی ساڈا مقدر بن جائے شرمندگی ساڈا مقدر بن جائے ذلت ساڈا میرا تیرا مقدر بن جائے اس تو پہلے آ نمازی بن جا اللہ اکبر کوئی نہیں جے وارو بندا آج جند نہ مانیدا کوئی نہیں جے وارو بندا آج جند نہ مانیدا لگی اے پیاس گھٹ ملدا نہیں پانی دا دور ایک حوض دسدا اے نبی حقانی دا پتہ نہیں ہو ساکیے کوثر قیمت کی لائیا چٹھی آسمان احمد جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک دن آنی ہے تینو مینو قبر وچ رات نہیں جانی گمان پئیے ہائے تیری کی ذات نہیں ایک دن آنی ہے تینو قبر وچ رات نہیں قبر وچ پا کے کوئی پوچھے نہ وات نہیں کنہ دے پروت تو اج سنگ ملائیا چٹھی آسمان احمد اللہ اکبر کبیرہ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی دے اندر نمازی بنا دے میرے بھائیو دعا کر دے رہا کرو اس سستی نو چھڑ دیو خدا دا واسطہ خدا را انو سستی نو چھڑ دیو یقیناً نماز تو بغیر انسان دی زندگی اے بالکل جنوران دے نال بھی بدتر جے بالکل اگر غصہ نہ کرو طاقت ہے جسم دے اندر سنن دی تے پھر آ سن حق باؤ سنے ہیں نا حق باؤ دا نام سنے ہیں نا رحمت اللہ تعالی وہ لکھ دے نے کہ جڑا بے نماز بندے خنزیر دنالوی بدترین ہے میں نہیں کہہ رہا کون کہہ رہے تسبیح پھری پر دل نہ پھریا تے کی لینائی تسبیح پھڑ کے جاگ بنا دودھ جم دے نہیں باہو
پاویں ہوون لال کڑ کڑ کے اے او باؤ نے رحمت اللہ تعالی جڑے کہندے نے کہ بے نماز اے خنزیر نالوں بدترین ہے، بدتر ہے، کیا گزرا ہے۔ اور میرے بھائیو اللہ دا قرآن بھی اس بات دی گواہی دے رہا ہے کہ اللہ نے جو بھی جمادات نباتات بے جان جاندار ہر چیز اللہ دی بڑائی بیان کر دی ہے، تسبیح بیان کر دی ہے، وہ انسان تو کیوں نہیں کردا؟ اللہ کو دعا ہے اللہ جو کچھ سنیا سنایا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین کلی گلاب دی توڑیا نہ کر، کلی گلاب دی توڑیا نہ کر، مذہب اسلام تو منہ موڑیا نہ کر، اب بہت قیمتی جے 5 وقت دیاں نمازاں خدا دے واسطے انہاں نوں چھوڑیا نہ کرو۔ وما توفیق الا باللہ۔